فوجی افسران کول اہم معلومات ہونن کیا جنرل راحیل شریف تے جنرل شجاع پادشاہ این او سی گین تے بیرون ملک ملازمت کی دے گے این او سی کین کیوں تے کیڑی نوعیت دیتا چیف جسٹس دا استفسار جنرل راحیل شریف این او سی گین تے گے سیکرٹری دفاع اسحاق ڈار دے خلاف آمدن تو زائد اساسہ جات ریفرنس سماعت گواہ اشتیاق احمد دا بیان قلم بند سماعت 7 اگست تک ملتوی کر دی گئی نگراں حکومت دا پیٹرولیم مصنوعات دیاں قیمتاں برقرار رکھن دا فیصلہ قیمتاں برقرار رکھن دے جی ایس ٹی ایچ کمی کر دی گئی نوٹیفیکیشن جاری